والی نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے، اس گاؤں چ انہاں دے ابا جی رہندے نے، میں جاننا۔ حضور نے فرمایا بلا کے لیاؤ، تے بابے نو آکھو چل بابا تینوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ جا کے دروازہ کھڑکایا تے بابا وڈیرا لاٹھی ٹیک دا لک پہ کمبے، کمر جھک گئی تو بابا باہر آیا، پوچھے آن والے کون ہو؟ آکھیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسام عزیز القدر حاضرین کرام اجدہ پاکیزہ اجتماع میرے انتہائی موجود محترم دوست جناب حافظ محمد کاشف ملک صاحب اور صاحبزادہ ملک کیسر صاحب ان برادران دے والد گرامی جناب ملک محمد تصور صاحب مرحوم مغفور جنادی سالے ثواب دی میں اور باب حاضر ہوں دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب دیاں غیر سور کے غیر حیرات گزرن والیاں راتاں دا صدقہ مرحوم دیاں قبر دیاں راتاں منور فرمائے ملک محمد کاشف صاحب یہ میرے کلاس فیلو نے جو کہ ایسا کٹھے حفظ کیتا اور بلکہ میں پھر ایک مرتبہ اسے ہی مسجد دے اندر تقریباً غالباً سال دے بعد حاضرہ جناب قاری محمد منصف صاحب آج دی محفل دے نقیب حافظ مغیب صاحب ملک کاشف صاحب ایسا کٹھے قرآن مجید حفظ کیتا الحمدللہ تو میرے کلاس فیلو بھی نے اور جناب محمد افضل قادری صاحب دا بھی بار بار ملک صاحب دا بھی قاری منصف صاحب دا بھی بار بار فون گیا کہ ختم شریف واسطے وقت ضرور چاہی دے تو میں نے ان کہہ رہا سا کہ بھائی تسی نہ بھی کہو تو میں آنا ہے کیونکہ انہوں نے والد گرامی دی تعزیت واسطے بھی میں حاضر ہونا ہے تو میرے واسطے بھی خوش بختی ہے کہ انہوں نے ختم شریف دی اس محفل دے اندر اس پاکیزہ محفل دے اندر اس حال ثواب دے واسطے اسی سارے حاضر ہو گئے اللہ رب العزت ساڑھا کٹھا ہونا انہا واسطے ذریعہ نجات اور ساڑھے واسطے بھی ذریعہ نجات بنائے قرآن مجید فرقان حمید دی سورة البلد دی ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات رب تعالیٰ نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد فرمایا منو قسم اس شہر مقدس دی قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے چند قسمہ اٹھائیاں
اسی دنیا دار قسم اس واسطے اٹھانے آ کہ کوئی ساڑی بات اعتبار کر لوے، اعتماد کر لوے۔ درسیات دی کتب دے اندر قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے۔ ماں نو قسم دی ضرورت پہ جائے تے ماں اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہدی میں نو اے دی قسم ہے۔ ماں نو پوچھے جاوے کہ تو پتر دی قسم کیوں اٹھائی تے ماں کہے گی کہ میں نو اے دے نالو پیارا کوئی نہیں۔ تو پتہ چلیا کہ انسان کسی پیاری کسی معزز چیز دی قسم اٹھا دے۔ مینوں یا تہانوں کو کہے کہ اس مائک دی قسم اٹھاؤ، اس اسٹینڈ دی قسم اٹھاؤ یا اس کرسی دی قسم اٹھاؤ، تو اسی انہاں چیزاں دی قسم نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی خاص چیز دی کسی معزز کسی محترم چیز دی قسم اٹھانے ہیں۔ تو اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے تو وہ چیز کنی خاص ہوئے گی جی دی رب قسم اٹھاوے۔ سارا جگ رب دیاں قسمہ چاہوے تے رب جی دیاں قسمہ اٹھاوے وہ چیز کتنی اہم ہو گئی۔ جدو اللہ کریم کسی چیز دی قسم اٹھاوے تو وہ دیاں دو وجہ ہوں دیاں۔ پہلی وجہ یہ کہ اللہ کریم جی دی قسم اٹھا رہے، اللہ اس چیز دی قدر، او دی قیمت، او دا معزز ہونا، او دا احترام دسنا چاہتے ہیں۔ اور دوسری وجہ یہ بھی کہ اللہ کریم قسم اٹھا کے جڑی گل کرنا چاہ رہے، اللہ اس گل دی اہمیت دسنا چاہ رہے کہ بات کتنی اہم ہے کہ اللہ بھی قسم اٹھا کے کہہ رہے ہیں۔ ان آیات بینات وچ اللہ نے 3 قسمہ اٹھائیاں۔ ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں نے اس شہر مقدس دی قسم ہے، اللہ نے شہر دا نام نہیں لیا۔ بعد نے فرمایا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی، بعد نے فرمایا کہ مدینہ طیبہ دی قسم اٹھائی۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی۔ سوال کیتا گیا کہ پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے؟ آپ نے فرمایا کہ قسم تے مکہ دی ہے مگر افضل مدینہ ہے۔ بھائی حالانکہ قسم تے جڑی چیز دی اللہ اٹھاوے معزز او ہونی چاہیے، مگر آپ نے فرمایا قسم مکہ دی افضل مدینہ ہے۔ پوچھے کیوں؟ تو آپ نے فرمایا کہ یہ جواب اگلی آیت مبارکہ چاہیے۔ اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا کملی والیا میں مکہ دی قسم کعبے یا مقام ابراہیم آب زمزم حجر اسود مینا مزدلفہ عرفات دی وجہ تو نہیں اٹھا رہا، مکہ دی قسم اٹھاواں دی وجہ اے وے کہ شہر دیاں گلیاں نے تیرے پیراں دیاں تلیاں چوں ملیاں آ رہے ہیں۔ قسم دی وجہ کون ہے؟ دے والی صلی اللہ علیہ وسلم دا اس شہر مقدس وچ قیام کرنا ہے۔ آپ فرما دیں کہ جب تک حضور مکہ المکرمہ رہے اللہ مکہ دی قسم اٹھاندہ رہا، جدو دے حضور مدینے آگئے ہون رب مدینہ دیا قسمہ پہ چکد آئے، کیونکہ شہر اس دی قسم ہے جتے ماہی بسے۔ مگر اس تو اگلی آیت مبارکہ اللہ نے 2 قسمہ اور اٹھائیاں۔ ارشاد فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ، اللہ نے فرمایا میں نو قسم باپ دی تے قسم مولود دی۔ علماء نے فرمایا کہ کیڑا باپ ہے جدی اللہ نے قسم اٹھائی؟ کسی نے آکھیا بابا آدم علیہ السلام کیونکہ ابو البشر نے، کسی نے آکھیا حضرت نوح علیہ السلام کیونکہ آدم ثانی نے، کسی نے فرمایا کہ ابراہیم خلیل اللہ کیونکہ جد الانبیاء نے، کسی نے آکھیا کہ کائنات دے اندر محمد ورگا پتر کوئی نہیں تھی، عبداللہ ورگا باپ کوئی نہیں، اے حضور دے بابا جان دی قسم ہے۔ مگر مفسرین فرماتے ہیں جویں لا اقسم بہذا البلد اندر اللہ نے شہر دا نام نہیں لیا، ووالد کہہ کے اللہ نے کسی باپ دا نام بھی نہیں لیا، اس واسطے اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی، فرمایا ووالد منو قسم باپ دی۔ زندہ شریف والے ہیڈ مرالہ والے قرب و جوار تو تشریف لگے آنے والو، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے ویکھو، اللہ نے قرآن چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کی دیاں، پر قرآن چ کدھر ماں دی رب نے قسم نہیں چکی۔ جدو آئی نا بابے دی باری تے
اللہ نے قرآن جو فرمایا ووالد، اللہ نے فرمایا میں نے قسم باپ دی. اور رل کے عرض کریے یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں، تو تے لم یلد ولم یولد دیا شانہ والا ہے، تو کیڑے باپ دی قسم اٹھا رہے ہیں؟ تو اللہ نے دسیا کہ میں تیرے باپ دی قسم چکے تینوں دسنا چاہنا اس ابے دا حیا کریں دا رب بھی حیا کردہ ہے. تو آج گرامی قدر حضرات میں چند کلمات باپ دی عظمت دے حوالے نہ عرض کرنے نے. ماں تے باپ دیا بڑیاں عظمتاں بڑیاں شانہ تسی روزانہ سماعت کر دے ہو. قرآن مجید اندر ووالد کہہ کے رب نے قرآن دے اندر باپ دی ایک منفرد شان بیان فرما دیتی. سارا جگ رب دیاں قسمہ چکے تے رب باپ دی قسم اٹھاوے. میں دل کردہ کہ قرآن مجید فرقان حمید چند آیات پڑھا. اللہ قرآن مجید جب ماں باپ دا کیویں ذکر فرما رہے. پڑھیے قرآن بھائی. میں رات بھی 2 تقریرہ کی تھی، صبح فجر تو بعد ہی گھر آیا ہوں. تو آڑی خدمت حاضر ہے، رات پھر 2 کرنی ہے. ساڑی خطیبہ واسطے دن نو تقریر کرنا بڑا مشکل ہوندہ ہے کہ رات ساری جاگنا سفر کرنا، پھر اگلی رات جاگنا سفر کرنا. ذوالفقار علی حیدری صاحب ساڑھے پاکستان دے عظیم ثنا خان تشریف فرمانے. بچپن دے میرے بیلی سارے میرے ارد گرد جو بیٹھے نے ماشاءاللہ. تو میرے واسطے مشکل ہے کہ میں تقریر دن نو کرا، مگر پھر بھی تواڈی سبحان اللہ دیجیے آواز تھوڑی جی بلند ہوئی من حوصلہ ہوئے گا. میں اپنے جے بیٹھا ہوا بھائی یہ انج دی سبحان اللہ کہنی ہے کہ میں نے انج دی تقریر بھی ہوندی ہے. میں بھی اردو چ لیکچر دے لینا سوکھا جا کام ہوندا ہے، نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جب واقعی تقریر سننی ہے تے اپنا تے نال دے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. جڑا چودھری بن کے آیا بے شک نہ بولے، جڑا حضور دا کمی بن کے آیا وہ بولے سبحان اللہ. سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے. جدی امی دس کے بھیجا کہ تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. میں قرآن دیا 4 آیتیں پڑھیاں. ان 4 آیات دے اندر اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر. ملک کاشف صاحب تے نہ دے برادران نے آج اپنے والد گرامی دے ختم دا اہتمام کیتا، اتنے اخراجات کیتے. پڑھے لکھے باپ تشریف فرماؤ، کیا اپنے باپ تے احسان کر رہے ہیں؟ نہیں. پتر شام نو گھر آوے تے اپنے باپ دے قدم دباوے تے کیا وہ اپنے باپ تے احسان کر رہے ہیں؟ نہیں. پھر قرآن اچھ رب کیوں کہندے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر. وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں پیاں تے کر سکتی ہے؟ اللہ نہ کرے والدین بیمار ہو جاواں تے اولاد انہاں دی خدمت کرے، انہاں دا علاج معالجہ کراوے تے کیا وہ احسان کر رہی؟ ہرگز نہیں. پھر اولاد اپنے ماں باپ تے احسان کر کے ستا طرح سکتی ہے، اور وہ کیڑا احسان ہے جڑا اولاد ماں پیاں تے کرے؟ اصل اچھ اللہ نے قرآن مجید اچھ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماتا کہ احسان دا بدلہ صرف احسان ہے. الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندے. جڑا احسان کرے نا بندہ نسلی ہوئے تے اولادانو تے نسلانو دس کے جاندہ ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے، او دا بدلہ دے آجے. انسان احسان دا غلام ہوندے. اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے. تیرے بچپن تو تیری جوانی تائیں جڑے احسان تیرے ماپیاں نے تیرے تے کیتے نا وَبِالْوَالِدَيْنِ احسانا کہہ کے رب فرماتا ہے انہ دے احسانہ دا بدلہ دے. تو ساری زندگی بھی خدمت کرے نہ دے ایک احسان دا بدلہ نہیں دے سکتا. میں اکثر یہ روایت عرض کرنا ہے کہ نوجوان کندیا تھے کہ مائی نو بٹھا کے کعبے دا طواف پیا کرے.
نوجوان کسے دسیا کہ آج رے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے، اے نبی پاک دے صحابی نے حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم فقیہ صحابی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما قرآن مجید دے پہلے مفسر، انہوں خیال آیا مسئلہ نہ پوچھ لوا نبی پاک دے صحابی نے، انہیں عرض کی تھی حضور آج ری کندھے تے مائی بیٹھی نا، اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر آیا تے امی نے آکھیا پتر میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے، انہاں گرم پتھراں تے چل کے 6 میل تو سفر کر کے اپنی ماں نو کندھے تے بٹھا کے طواف کرا رہے ہاں تے آج میں اپنی ماں دے احسانہ دے بدلے نہیں دے دیتے، سارے حق ادا نہیں کر چھڑے، آج ماں دی خدمت دے حق نہیں میں پورے کر چھڑے۔ ابن عباس نے فرمایا پتر کیا سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی، آپ نے فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگے ہاں جیڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، اجے ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا نا، اس دودھ پلامت ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا، وہ تو ساری زندگی بھی اپنے باپ دی خدمت کرے نا، اپنے باپ دے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ کون ہے جڑا پھر ماں پہ تے احسان کرے؟ اللہ فرما دے نہ دی خدمت کری جا، تیرا پھر بھی کوئی احسان نہیں، کیونکہ اجے تو انہاں دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، اجے انہاں دے احسان تے پورے کر، پھر تیرے احسان ماں پہ تے ہو گے۔ گرامی قدر حضرات، ماں دی بڑی شان ہے، بڑی عظمت ہے، کوئی شک نہیں کہ قرآن مجید چ اللہ نے ماں دی باپ نہ کٹھیاں تے انفرادی عظمت بیان کی تھی، پر کدے غور کیتا جو پڑھے لکھے تشریف فرماؤ۔ ماشاءاللہ پیر طریقہ تو رہبر شریعت جناب صاحبزادہ اجاد الحسن صاحب میرا تشریف لے کے آئے، میں آپ نے خوش آمدید کہنا۔ ماں دی بڑی عظمت شان ہے یار، 10 مرلے دا پلاٹ ہوئے نا بہریا ڈاؤن دے اندر، تو بندہ کتنا امیر ہوندہ نو رات نیند نہیں ہوندی کہ میرا 10 مرلے دا پلاٹ بہریا ڈاؤن دے اندر ہے۔ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے او نہیں مانتے، او مائی دی کنی کو شان ہوئے جدہ قدمت تھلے رب دی ساری جنت ہوئے۔ میری تقریر ہے جو سبحان اللہ انہیں کہنی جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاتا ہے۔ یار اس ماں دی کی نشان ہے جدے قدمت تھلے ساری جنت ہو گئے۔ کدے غور کر کے دیکھیا جے جنت قدمت تھلے تے روٹیاں بابے دیاں پکاوے، کپڑے باپ دے دوے، او یار کپڑے ساڑے باپ دے استری کرے، او یار جتی ساڑے باپ دی پالش کر کے تے ماں بھی ناد کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔ میں نے سچی دسے آجے او جیدے قدمات تھلے جنتے جیدیاں او خدمتہ کر دی او بابے دی کنی کشان ہوئے گی، او بابے دی کی نشان ہے جیدیاں ماں بھی خدمتہ کرے، تے خدمت کر کے ماں ناز کرے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ماں نو بڑیاں شانہ دیتیاں، پر جدو بابے دی واری آئی نا ماں دی شان سن سن کے گڑیاں تے لکھ دیو کہ یہ سب میری ماں کی دعا ہے۔ اس ویلے تو انو کدے باپ دا چیتا نہیں آیا۔ او 12ویں 14ویں منزل تے سعودی عرب جا کے جڑے باپ نے دہاڑی گرمی چ لگائی نا، اس واسطے لگائی کہ میرا پتر جدو میٹرک دے پیپر پاکستان دے وے تے او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے انو کدرے گرمی نہ لگے۔ او باپ دی اس پسینے دی کمائی دا اس پسینے دے قطرے دا تو بدلہ ادا نہیں کر سکتا۔ تے جے باپ دی قدر پوچھنی تا جے نا پتروں کو لو پوچھو۔ عید والا دن سی تو سا دیکھے ہوئے گا نا، سارا ہیڈ مرالا تے سارے لوگ نویں کپڑے پا کے خوشیاں منا رہے سن، پر جنہ دے ماں پہ ٹر جاندے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ عید دی نماز پڑھ کے قبرستان جاندے ہیں۔ لوگ نویں کپڑے پا کے خوشیاں مناتے ہوندے تے جنہ دے ٹر گئے وہ قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے۔ انہاں نو پوچھو ماں دی شان کی، انہاں نو پوچھو باپ دی قدر کی ہے۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے ماں عمرے تے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے پاؤں پہ مرے
محمد بخشاؤ کہ مک جاندا جے میں لاؤ کوئی پاپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندا جے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدے تے پتھر ماریا نبی کریم دا خون نکل گیا سرکار روندیا روندیا کعبے دے اندر آ گئے سارا دن میرے آقا کعبے بلوے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ نے فرمایا رونی کیوں ہے کہن لگی آج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے نالے رو کے کہن لگی اج کدیو دا پاپ زندہ ہوتا لوکی یتیم سمجھ کے نوار دے چاچے دا خون کھلے آئے جاکے ابو جہل دے سری جن کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے قبلی والے نہ پھڑ کے سینے نہ لالے آئے کہن لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندہ ہوندی انجے نکران جی کلیاں بیکھے نہ روندا آج کدے باپ زندہ ہوندا لوکی انجے یتیم سمجھ کے نہ مار دے پر کی کراؤ آج میری ماں بھی کوئی نہیں آج باپ بھی کوئی نہیں اے باپ مرے اے محمد بخشاؤ کہ مک جاندا جے میں لاؤ آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرما دینے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہونا داوالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہونا داوالی اے باغاں دے بچے ہری اللہ توتا پھر دا ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہونا داوالی تیرے بیڑے دے باغ دا مالی تیرا باپ ہے او باغ کدو سلامت رہ دینا جنہ دا مالی ٹھر جاوے میری ملت دے نوجوانوں باپ کائنات ایک ایسی ہستی ہے یا کسی یتیم بچے نو پوچھ باپ دی قدر کی ہے باپ نال ہوئے نا تے بچہ بازار چو گزرے تے بچے نو محسوس ہوندہ جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میں جینے والی اشارہ کرنا میرے ابو نے میں نو اوہی لے دے کو کسے بچے نو جھڑک مارے نا تے بچے دا پہلا جملہ پتہ کی ہوندہ میں اپنے ابو نو دسانگا یتیم سارے زمانے دیئے جھڑکا کھا کے چپ کر جاندے لکھے ہوں او کنو دسے ہو جدہ باپ ہی کوئی نہیں او کنو دسے جدہ باپ کوئی نہیں او کنو شکایت کرے باپ زندہ ہوما تے انج لگ دا جی میں ساری کائنات دا شہنشاہی میں ہوں کیونکہ میرا باپ میرے سر پہ گزر تے باپ ٹوٹ جائے تے انج لگ دا جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں کون ہے والی نے جدو باپ نشانہ دی دیا نا
سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام سویرے اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، اس نوجوان دی گل نہیں جڑا رات نو اپنے یاراں دے نال چوکاں وچ جا کے ٹکے کباب کھاوے، ہوٹلی کرے، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے، تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اس پتر دی گل نہیں ہو رہی، او دی گل ہو رہی کہ جڑا اٹھے صبح تے ابو سامنے آ جاون تے اپنے باپ نو ویکھ کے مسکرا دے وے، انہوں ابو نو ویکھ کے خوشی ہوئے، متھے تیوڑی تے وٹ نہ پاوے، ابو نو ویکھ کے اتنی خوشی ہوئے کہ چہرے تے مسکراہٹ آ جائے۔ تیرے آقا نے فرمایا اللہ او دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دے۔ اے سال لکھاں حاجی حج کر کے آون گے، اللہ سارے دا نصیب بچ کرے۔ سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے جڑے حاجی صاحب آمان انہوں نے پوچھا جے حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو، اتھے گرمیاں چ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، شیطان نو گریاں مار دے، کئی آپ مر جاندے نے، اتنی محنت نہ حج کر کے آئیو تے سعودی عرب والوں کو تو انہوں سرٹیفکیٹ نہیں دیتا، کو سند نہیں دیتی کہ جاؤ حاجی صاحب اسی سند دینے سرٹیفکیٹ گارنٹی کارڈ دیتا جاؤ تو آڈا حج قبول ہے۔ حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں، کوئی گارنٹی نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، قبول کے نہیں، اے اجے رب نو پتہ ہے، ایک قیامت نو پتہ چلے گا، حج کر آیا پتہ لگیا کعبے گیا حج کر آویں گارنٹی کوئی نہیں، قبول کے نہیں، پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا گارنٹی لے لے محمد عربی تو، کعبے گیا حج حورے قبول ہوئے یا نہ ہوئے، پر سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دیا کر، میرے نبی نے فرمایا رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا نے فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ اور 12 آواز آئی سونے جڑا ابو نو روز 4 واری ویکھے، سرکار اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر کدے کرتے صحیح۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی عظمت والدین چ احادیث لکھیاں، میں انہاں دا مفہوم عرض کر رہا ہوں۔ اتنے بڑے پڑھے لکھے اجتماج کو نوجوان ہے جڑا میں نے اٹھ کے کبھی آسی صاحب میرے کل جیب وچ گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی ہے کسے کل سند نہیں نا، کیونکہ پیمانہ کوئی نہیں، پر سید عالم نے ایک پیمانہ عطا فرمایا کہ جے تیرا دل کرے سویرے اٹھ کے ویکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، تے سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ، فرمایا رضا الرب فی رضا الوالد، جے تیرا ابو راضی ہے سمجھ تیرا خدا راضی ہے، جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے۔ کون ہے دیوالی نے فرمایا کہ رب دی رضا باپ دی رضا وچ، باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی ہے۔ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کرو، مقبول حج دا ثواب لیا کرو۔ باپ کائنات دی کیسی ہستی، سید عالم نے جدو باپ نو شانہ عطا کیتیا نا، میں اکثر ایک روایت عرض کرنا کہ کون ہے دیوالی دی بارگاہ چ ایک نوجوان آیا، نوجوان آکے تے عرض کرتا یا رسول اللہ میں تسی عدل تے انصاف والے نبی ہو تے میں تو ہاڑی عدالت ایک مقدمہ لے کے آیا، ذرا میرا فیصلہ کرو۔ حضور نے فرمایا جی بیٹا بولو۔ عرض کہتی یا رسول اللہ میں جوان ہو گیا تے بیوی بچے والا ماں تے میں جو کما کے لے کے آنا نا، مہینے بعد جو بھی لے کے آما تے میرے ابو میری کمائی جو ایک حصہ رکھ لندے نے، میرے باپ نو بلاؤ تے منع کرو کہ میرے ابو میرے کو پیسے نہ مانگیا کرا۔ نبی کریم علیہ السلام نے اس طرح کر کے دیکھیا کہ محمد یا نبی دی عدالت جب باپ دی شکایت، میں تے باپ دی عدمت دسن آیا سا۔ کون ہے دیوالی نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے، اس گاؤں چ انہاں دے ابا جی رہندے نے میں جاننا۔ حضور نے فرمایا بلا کے لیاؤ تے بابے نو آکھو چل بابا تینوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ جا کے دروازہ کھڑکایا تے بابا وڈیرا لاٹھی ٹیک دا لک پہ کمبے،
کمر جھک گئی تو بابا باہر آیا، پوچھے آن والے ہو کون ہو؟ آکھیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلا دے دیں، زندہ شریف جی اس بس دے چون والے ہو؟ رمضان شریف جو لوگ عمرہ کرن گئے وہ لوگاں نو گلے مل مل کے روندے سن، کہندے سن مینوں حضور نے بلایا، اے حج دیاں درخواستاں منظور ہوئیں تے لوگ پتہ کی کہندے نے میں حج کرن نہیں چلیا، مینوں حضور نے بلایا۔ 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکل آئے انہوں تے حضور بلایا، تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں مدینے حضور پہ بلا دینے، وہ دی خوشی دا کی عالم ہو گیا۔ وہ بابا لاٹھی ٹیک دا اپنے پیڑ تو ٹور پہ آتے نالے روندہ گلیاں چاہوے تے نالے آکھے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں مینوں بلا کے ملنا جے، مینوں رب دے ماہی بلایا جے۔ وہ بابا لاٹھی ٹیک دا مدینہ دی گلیاں چایا، مسجد نبی دے دروازے جا کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ، میرے آقا بابے نو قریب بلا کے بٹھا کے فرمایا بابا جی، بابا رو کے عرض کردہ سونے انہاں راما تو صدقے جنہاں راما تو تیرا پیغام گئے۔ سید عالم نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے، ہن میرا جملہ ذرا دل دے کرنا نہ سنے آجے۔ فرمایا بابا نوجوان کون ہے؟ بابے نے پتر والے کہتے کہنے لگا کملی والیا یہ تے میری جان ہے، یہ میری جان ہے، یہ میرا پتر سونیا میری جان ہے۔ سید عالم نے فرمایا بابا پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد کی عدالت چل گئی۔ بابے دی آنکھا چ اتھرو آ گئے۔ آج کون ہے دیوالی تے اس نوجوان تے اس بابے دا مکالمہ ہو رہا تھے، جبریل آگے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماندہ کہ اس بعد جو سن کے فیصلہ بعد جو کرے آجے۔ آج جو تہاڈا پیغام گیا تے بابا اپنے گھر جو مدینے سے بن آیا نا، رستے چنے اپنے پتر دے غام میں کوئی عربی دے شیر فل بدی آکھے نے، اس بابے نو کبو ذرا شیر سنا۔ سید عالم نے فرما بابا سنے تو اپنے پتر دے غامج کو شیر لکھے نے، ذرا شیر تو سنا۔ بابے دی چیخ نکل گئی، کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرما کیوں؟ کہنے لگا سونے وہ شیر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے، جتے میں دکھڑے دل چ رکھے سونے آتے نونا دی بھی خبر ہو گئی۔ فرمایا نبی ہوندہ ہی ہوئے جیڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے وے۔ فرمایا بابا شیر سنا، سنو ہن اس بابے نے اپنا دکھڑا کے میں سنایا، اے ہر اس باپ دا دکھڑا ہے جدی اولاد نہ فرمان ہو جائے۔ بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی، ہر نوجوان دی طرح اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ انہیں ایک پتر دے دے، عرضہ کردہ رہا یا اللہ پتر دے دے، عرضہ کردہ رہا یا اللہ میں ایک پتر دے دے۔ ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کردہ رہا یا اللہ میں بڑے پیدا سارا دے دے کہ بیٹا عطا کر دے۔ آر وے کھڑی فرما دینے سکھ پتراؤں دی ڈاڈی ہوندی، لوگ سیانے اے میواں نبیاں بھی منگے آؤں، کر کر عذر بہانے۔ عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعا ماں کرتا رہے آؤ یا اللہ میں پتر دے دے، اللہ نے میں سونا جی اللہ علیہ عطا کیتا۔ عرض کی تھی سونے جدو اے دنیا تے آیا، اے دنیا تے آؤں دیا میری جان بن گیا۔ سونے ساری ساری رات دے سرانے بیٹھا رہندا رہے آؤ، کملی والے آئے روندہ سی میں روندہ سا، اے حسدہ سی میں حسدہ سا۔ عرض کی تھی کملی والے کدے بیمار ہو جاندہ سی، اے دے مرن دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ، اپنے لبا چلک میں نکول کے دے موچ ڈال دا رہے آؤ۔ سونے آئے میریاں کمائیاں کھاؤ کے پل دا رہے آؤ۔ سونے آئے اے عرب دیاں پہاڑیاں کبانے، سارا سارا دینے نو کدیاں تے اٹھا کے نہ پہاڑاں دیاں سیرہ کرا دا رہے آؤ۔ عرض کی تھی کملی والے آؤ، جدویں بولتا سی میں نو دنیا سونی لگ پہنی سی، ایک باری بولتا سی میں لکھ باری صدقے جاندہ رہے آؤ۔ عرض کی تھی کملی والے پیرو ویلا بھی آ گیا، اے دی کمر سدھی ہو گئی، میری کمر جھک گئی، اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے، اے دے تے جوانی دی بہاریں آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی۔
سونے جو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی دی بارگاہ تے کردا ہے عرض کیتی سونے دسو میرا پتر کی فرق کہندا ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا ہے میرے باپ نو سمجھاؤ میرے کولوں پیسے نہ منگیا کرے میں آپ بھی اولاد والا واؤ پاپے دی چیخ نکل گئی عرض کردہ کملی والے آؤ میریاں کمائیاں کی کرنیاں نے میں سنیا مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں تے بہنا دروازے تے آ جان خالی نہ ہوے جے آج عرض کیتی سونے دیاں بہنا میریاں بیٹیاں آندیاں نے ایدیاں پھپھیاں میریاں بہنا بھی آندیاں نے سونے میں کمان جو نہیں رہا ساری زندگی بہنا تے بیٹیاں نو پال دا رہا اج کمان جو نہیں رہا جدو بیٹیاں تے بہنا پھپھی آ جاندیاں نے خالی ٹورن نو دل نہیں کردا سونے کمر جھک گئی ہے بڑے رائے ہو گیا ہاتھ کم دینے سونے کمان جو کبھی نہیں رہا ایدے کلوں تھوڑے دے پیسے لے کے اپنیاں دے ایدیاں بہناں نو دے دینا سونے جے تسی فرما دے ہو اج تو بعد میں دے کلوں نہیں مانگا گا سونے میں دیاں کمائیاں کی کرنیاں نے اج میریاں کمائیاں کھا کے پلن والا ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے بابا اس درد نال کہانی سنا رہے میرے آقا بھی رو رہے صحابہ دھڑا مار کے رو رہے کملی والے اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے نو دعاواں دین والا نبی پر اس دن میرے آقا اتنے جلال دے اندر آئے نبی کریم نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آئے فرمایا باپ دیاں شکایتاں کرنا والی سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا میرا فیصلہ ہے میں انت و مالک ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو باپ دے انت و مالک ابی کا فرمایا جی میں تو بابے دا تیرا مال بھی بابے دا تیرا مال بھی یہ سب باپ دے میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے باپ نو او عظمتہ دے شانہ عطا کی تیا ماں دیا بڑیاں عظمتہ پر باپ ایک ایسی ہستی ہے چلا جائے تے پھر قدرہ آ جا دیا نے انہاں نے اپنے باپ دی دنیا چ بھی خدمت کی تھی حیاتی چ بھی بے شمار خدمات کی تیاں انہاں دے وصال پاک تو بعد بھی انہاں نے اپنے والد گرامی دی سالے ثواب واسطے بڑی کاوشاں کر کے تو سانو بلایا اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعائے اللہ ساڈی حاضری مستجاب فرما کے مرحوم دے درجات دی بلندی دا باعث بنائے انہاں دی قبر نو منور کرے آخرت دی منزلہ نو آسان فرمائے انہاں نے جڑی اپنے والد دی خدمات کیتیاں الہی انہاں نو اجر کثیر عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب